وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دے. اللہ دی رحمت اور او دے فضل و کرم دے نال رمضان المبارک دا مقدس مہینہ ساڈیاں زندگیاں دے اندر ایک دفعہ پھر سانو یہ بہاراں اللہ نے ویکھن دیا اور ایک برکتاں سمیٹن دی اللہ نے پھر سانو ایک دفعہ موقع نصیب فرمایا ہے. رب العالمین سانو کما حقو رمضان المبارک دیا مقدس گھڑیاں کولوں اللہ فائدہ حاصل کرن دی توفیق عطا فرما دے. ساڈے اسلاف بلکہ صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین رمضان المبارک دے گزرن دے بعد 6 ماہ دعاواں کر دے اللہ جو اسا رمضان المبارک دے اندر نیکیاں کیتیاں نے نا اللہ انہوں اپنے دربار اندر قبول فرما لے تے پھر 6 ماہ
دعاواں کر دے اللہ سانو موت نہ دے جب تک رمضان المبارک دیاں بہاراں نہ ویکھ سکیے۔ میں دعا کرنا درد دل نال آمین کہنا، اللہ رمضان المبارک دیاں سانو جے مقدس گھڑیاں نصیب فرمائیاں ہی نا، اے دے وچ سانو زیادہ تو زیادہ قرآن دی تلاوت، نفل و نوافل، صدقات و خیرات اللہ کرن دی توفیق عطا فرما دے، اور کئی بار اے رمضان المبارک دیاں گھڑیاں سانو ویکھنا نصیب فرما دے۔ پروانے ہو قرآن دے ہو قسمتاں والے مقدراں والے کہ جنہاں نو رب العالمین نے دوبارہ پھر ایک موقع نصیب فرمایا ہے۔ اللہ ذوالجلال والاکرام نے سانو رمضان دیاں بہاراں ویکھنیاں نصیب فرمائیاں نے۔ آ ویکھو نا، اسلام دیاں بنیاداں پنجاں چیزاں تے نے۔ کنیاں چیزاں تے؟ پنجاں چیزاں تے نے۔ اسلام دیاں بنیاداں پنجاں چیزاں تے رکھ دتیاں گئیاں نے۔ جویں بندہ ایک مکان بناندا ہے، ایک دکان تعمیر کردا ہے، ایک مکان بناندا ہے تے او اس وقت تک مکمل نہیں ہو سکتا مکان دکان جب تک او دے تے چھت نہ پایا جائے۔ چھت کانیاں دا پا لو تے تاں ٹھیک ہے، او دے تے چھت گارڈر ٹیئر پا لو تے تاں ٹھیک ہے، او دا چھت کنکریٹ دا پا لو تے تاں ٹھیک ہے۔ جویں چھت پا لو، چھت پانا ضروری ہے، نہیں تے او کمرہ مکمل نہیں ہو سکتا۔ اللہ ذوالجلال والاکرام دے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے اسلام دیاں بنیاداں بھی پانچ نے، جے ایک بنیاد بندہ چھڈ دے تے اسلام دیاں بنیاداں اور اسلام دے رکن جڑے نے وہ مکمل نہیں ہو سکتے۔ اور اسلام دے ارکان کیڑے نے؟ میرے پیغمبر نے فرمایا، آپ فرماندے نے بنی الاسلام علی خمس، بنی الاسلام علی خمس، شہادت اللہ الہ الا اللہ وان محمدا عبدہ ورسولہ وإقام الصلاة وإيتاء الزكاة والحج وصوم آپ فرماندے نے پہلی بنیاد کلمہ شہادت، اللہ دے علاوہ مشکل کشا کوئی نہیں، رب دے علاوہ بگڑی بنان والا کوئی نہیں۔ آمنہ دے لال علیہ السلام اللہ دے بندے نے تے رب دے رسول نے۔ نمبر ایک۔ نمبر دو، وَإِقَامِ الصَّلَاةِ نماز قائم کرنا، وَإِيتَاءِ الزَّكَاةِ زکات ادا کرنا، وَالْحَجِّ طاقت ہوئے تے اپنی زندگی دے اندر ایک مرتبہ کعبۃ اللہ دا حج کرنا، تے اگلا کیے آپ فرماندے نے وَصَوْمِ رمضان،
رمضان المبارک دے روزے رکھنے اوے نصیباں والے ہو، قسمتاں والے ہو، اچے بھاگاں والے ہو، جنہاں دی زندگی دے اندر اللہ نے دوبارہ رمضان المبارک نو لٹا دیتا ہے۔ اللہ ایدیاں برکتاں، ایدیاں عزتاں، ایدیاں برکتاں تے رحمتاں کنیاں نے۔ پہلی برکت ایوے اللہ دے قرآن نے بیان فرما دیتی ہے۔ اللہ فرماندے نے رمضان دی عزت، رمضان دی برکت اور رمضان دی فضیلت جیڑی ہے، پہلی فضیلت ایوے شہر رمضان الذی انزل فیہ القرآن ھدی للناس وبینات من الہدی والفرقان فمن شہد منکم الشہر فلیصمہ ومن کان مریضا او علی سفر فعدۃ من ایام اخر یرید اللہ بکم اليسر ولا یرید بکم العسر ولتکملوا العدۃ ولتکبروا اللہ علی ما ہداکم ولعلکم تشکرون۔ اللہ فرماندے نے رمضان دی پہلی فضیلت ایوے رمضان اندر اساں اپنا قرآن نازل فرمایا ہے۔ رمضان اندر اساں قرآن نو نازل فرمایا ہے، اور لوٹ لو بہاراں لوٹ لو، رحمتاں لوٹ لو، قسمتاں والے ہو، مقدرہ والے ہو، قرآن دی زیادہ تو زیادہ تلاوت کرن دی کوشش کر لو، اور قرآن دی تلاوت کم از کم رمضان المبارک دے اندر ایک مرتبہ تے قرآن مکمل ختم کرنا چاہیے، مکمل قرآن پڑھنا چاہیے۔ ایدہ طریقہ کار بھی سردرہ سمجھ لو، اور بندہ ہر نماز نال 4 صفحے، جناب 4 صفحے اے تلاوت کرے نا، 4 صفحے فجر دی نماز ویلے، 4 صفحے زور دی نماز وقت، اور 4 صفحے عصر دی نماز دے وقت، 4 صفحے مغرب تے عشاء دے ویلے، اور دکان تے بہ کے جلدی اذان آ جائے تے مسجد دے اندر بندہ لوٹ جائے، 2-4 منٹ 5 منٹ پہلے آ جائے، آ کے قرآن کھول لے، سنتا ادا کرن دے بعد، اور 4 صفحے پڑھ لے، 20 صفحے بن دے لے، تے قرآن میں تیری عظمت تو قربان جاواں تے صدقے جاواں، اور ویکھ لے قرآن پاک دے 16 لینا تے 16 17 والا قرآن جیڑا ہے، اے دے کل صفحے جیڑے نے 500 تے 60-70 صفحہ بنتا ہے، اور بندہ جے 20 صفحے ایک دن دے اندر تلاوت کرے گا، رمضان مک جائے گا تے قرآن دی تلاوت بھی مکمل ہو جائے گی۔ اپنی روٹین بنا لو، زیادہ پڑھو گے تے قسمت دی بات ہے۔ اللہ سانو قرآن دی تلاوت کثرت نال کرن دی توفیق عطا فرما دے۔ اللہ ذوالجلال فرماندے نے شہر رمضان الذی، پہلی گل ایوے کہ قرآن رمضان دے اندر نازل کیتا گیا ہے، تے دوسری فضیلت رمضان دی کی ہے؟ اللہ فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم انا انزلناہ فی لیلۃ القدر وما ادراک ما لیلۃ القدر لیلۃ القدر خیر من الف شہر تنزل الملائکۃ والروح فیہا بإذن ربہم من کل امر سلام۔ یا
حتی مطلع الفجر۔ رمضان المبارک دی دوسری برکت دوسری فضیلت وے اللہ فرماندے نے اساں رمضان وچ لیلۃ القدر نو رکھ دیتا ہے۔ سبحان اللہ۔ اور جدی ایک رات دی عبادت 83 سال دی زندگی دے برابر، 83 سال دی عبادت دے برابر تصور کیتی جائے گی۔ میں قربان جاواں صدقے جاواں رمضان مبارک دیاں بہاراں ویکھیاں جے، اور رمضان مبارک دے اندر قسمتاں والیو مقدراں والیو اے رمضان بھی ایک سیزن ہی سمجھ لو، جویں سیزن ہوندے نے آ پھل دا سیزن ہے، آ فروٹ دا سیزن ہے، آج کل کنو دا سیزن ہے، اگے جناب مینگو دا سیزن، کیلے دا سیزن ہے، اے سارے پھل فروٹ دے سیزن ہوندے نے، تے غریب تو غریب بندہ وی انہاں تو لطف اندوز ہوندا ہے۔ اے اپنے واسطے جناب اوکھا سوکھا اپنی پسند دی چیز کھا پی لیندا ہے۔ اللہ ذوالجلال دی قسم ہے او نیکیاں دا سیزن رب نے رمضان نو بنا دیتا ہے، نیکیاں دا سیزن رب نے رمضان نو بنا دیتا ہے۔ اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ رمضان المبارک دیاں برکتاں بڑیاں نے۔ آمنہ دلال علیہ السلام نے فرمایا من قام رمضان ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنبه وما تأخر۔ میرے آقا فرماندے نے جیڑا بندہ رمضان مبارک دے اندر قیام کر لیندا ہے، یعنی نماز تراویح ادا کر لیندا ہے، میرے آقا فرماندے نے اللہ او دی زندگی دے سارے گناہاں تے معافی دے قلم پھیر دیندے نے۔ اور قسمتاں والے ہو مقدرہ والے ہو رمضان المبارک دیاں بہاراں سمیٹن دی کوشش کریا کرو، اور نماز تراویح تو دور نہ نسیا کرو، نماز تراویح ادا کریا کرو۔ آمنہ دے لال علیہ السلام فرماندے نے تے دوسری روایت دے اندر میرے آقا فرماندے نے من صام رمضان ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنبه وما تأخر۔ میرے آقا فرماندے نے جیڑا بندہ رمضان دے اندر روزہ رکھ لیندا ہے، آقا فرماندے نے اللہ او دی زندگی دے سارے گناہاں تے معافی دے قلم ہی پھیر دیندے نے۔ رمضان المبارک دیا بہاراں کوئی تھوڑیاں نے اللہ میں قربان جاواں صدقے جاواں میرے پاک پیغمبر علیہ السلام دی زبان نبوت ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے 9 ہجری دے اندر باقاعدہ طور تے حج دا اعلان کر دیتا ہے، فرضیت حج دی میرے پیغمبر نے حکم دے دیتا ہے۔ ابو بکر صدیق امیر بن کے جاندے نے، لوگ حج کر کے آندے نے، اور 10 ہجری دے اندر میرے پیغمبر نے خود اعلان کر دیتا ہے۔ سبحان اللہ۔ میں قربان جاواں میرے آقا فرماندے نے جن نے میرے نال حج کرنا ہے تیاریاں کر لو۔ صحابہ تیاریاں فرما رہے ہیں، اللہ دے پاک پیغمبر علیہ السلام تیاریاں کر دینے پہ تے ایک نبی پاک دی صحابی آئے تے اپنے خامد نو عرض کر دیے بھئی ام سنا نے
دا نام ہے. کہن لگی وے کرم والے میرا جی کردا ہے میں بیت اللہ دا پھیریاں پاواں, میں بیت اللہ دا طواف کراں تے آمینہ دے لال نال جا کے حج کراں. تے خامد کہن لگا کرما والی گل سن لے, میں بھی حج تے جا رہا ہاں, سواری ہے کوئی نہیں, آ ایک اونٹ ہے, میں اونٹ نو رب دے راہ وچ صدقہ کر دیتا ہے, اللہ دے راہ وچ میں صدقہ کر دیتا ہے, تے اینو تے استعمال نہیں نہ کرنا, تو پھر دوبارہ چلی جائیں تے رب نے موقع عطا فرمایا. تے بی بی کہن لگی کرم والیا میرے سردار جا رہے ہیں تے اللہ دے نبی کولوں پوچھے گا صلی اللہ علیہ وسلم, پوچھے آجے میرے بارے کہ کوئی عمل میری بیوی کر لے تے تواڈے برابر حج دا ثواب مل جائے, آمینہ دے لال علیہ السلام نال مل کے حج کرن دا اللہ ذوالجلال اجر عطا فرما دے. میرے پاک پیغمبر تشریف فرمانے, نبی پاک دا صحابی آندا ہے آقا میری بیوی حج تے تواڈے نال آنا چاہندی سی پر انج دی رکاوٹ پیدا ہو گئی ہے, آقا کوئی عمل دسو جیڑا عمل کر لے تے اللہ حج دا ثواب عطا فرما دے. میرے آقا فرماندے نے او میرے پروانیاں جا کے کہہ دیں رمضان المبارک وچ عمرہ کر لے, انج سمجھے جویں میں محمد نال مل کے حج ادا کر لئیے. اور قسمتہ والے اور رمضان المبارک دے اندر جنہاں نو رب نے بلایا نا اپنے گھر دی زیارت واسطے, کئی جان گے اللہ سانو سارے ہی اپنے گھر دی زیارت نصیب فرما دے. ادا اللہ عمر فاروق شیخ حافظہ اللہ تے انہاں دے بیٹے ابو ہریرہ شیخ حافظہ اللہ او بھی عمرے تے رمضان دے اندر ہی جا رہے نے, مولانا محمد اسلم صاحب حافظہ اللہ تعالی اللہ دی رحمت نال او بھی عمرے تے جا رہے نے, اور ساتھی بھی جان گے اللہ سانو بھی اپنے گھر دی بار بار زیارت نصیب فرما دے. اور انداز کی ہوئے گا فرماندے نے واوا شانہ ماہ رمضان دیاں, واوا شانہ ماہ رمضان دیاں, سونے اللہ دے مہمان دیاں, واوا برکتاں ماہ رمضان دیاں, اس اللہ دے مہمان دیاں, اے برکتاں والا مہینہ ہے, اے برکتاں والا مہینہ ہے, نالے رحمتاں والا خزینہ ہے. سن مومن خوش پہ ہوندے نے, سن مومن خوش پہ ہوندے نے, اے ایتاں پاک قرآن دیاں, سن مومن خوش پہ ہوندے نے, سن مومن خوش پہ ہوندے نے, سن مومن خوش پہ ہوندے نے, اے ایتاں پاک قرآن دیاں, واہ برکتاں ماہ رمضان دیاں, سونے اللہ دے مہمان دیاں. تے طرف جایا جے انداز بھی بڑا پیار ہے, فکرہ بڑا پیار ہے. فرماندے نے اے رمضان دا پاک مہینہ ہوئے, اے رمضان دا پاک مہینہ ہوئے, نالے مکہ تے نال مدینہ ہوئے, اے رمضان دا پاک مہینہ ہوئے, نالے مکہ تے نال مدینہ ہوئے, کراں سحری افطار اوتے ہون رحمتاں رب رحمان دیاں, واوا برکتاں ماہ رمضان دیاں, اس اللہ دے مہمان دیاں. اللہ فرماندے نے
یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ رمضان المبارک دیاں بہاراں، رمضان المبارک دیاں برکتاں، رمضان المبارک دیاں فضیلتاں، میں قربان جاواں صدقے جاواں آمنہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے میرے پیغمبر تے قرآن نازل ہویا نا، اے مقام نازل ہویا ہے، اس مقام دے نازل ہون تو پہلے ہر مہینے 3 روزے رکھیا کر دے تے نال عاشورہ دا روزہ رکھیا کر دے، پر اللہ ذوالجلال نے پھر آرڈر کر دیتا ہے اوے مومنو تواڈے تے میں رب نے پورے مہینے دے روزے فرض کر دیتے نے، پورے مہینے دے تواڈے تے روزے لازمی کر دیتے نے۔ اے بخری گل ہے، کوئی بندہ بیمار ہوئے، کوئی بندہ کمزور ہوئے، کوئی بندہ سفر تے جانا چاہے تے روزہ نہیں رکھ سکتا تے پھر بھی چھٹی مل سکتی، سفر تے جانا چاہتا ہے روزہ چھڈ دے بعد وچ رکھ لے، رمضان المبارک دے بعد رکھ لے، ضروری رکھنا پوے گا۔ ہن تے سفر ہی بڑی آسان نے، جناب ایتھوں بندہ اسلام آباد جانا چاہتا ہے، اے سی والے اے سی لگے نے، بندہ بڑے سکون نال سفر کردا پیا، اگر پھر بھی روزہ چھڈنا چاہے تے چھڈ سکدا ہے لیکن بعد اندر رکھنا پوے گا۔ اسی طرح جیڑی عورت چھوٹا بچہ تے دودھ پلاندی ہے، یہ سمجھدی ہے کہ میں روزہ نہیں نبھا سکتی، وہ روزہ چھڑ سکتی ہے تے بعد وچ رکھن دی پابند ہوئے گی۔ اللہ ایک بندہ ہمیشہ ہی کمزور ہے تے لاگر تے بیمار ہے، اے بڑا ہی بیمار ہے، اے روزہ نہیں رکھ سکتا تے اپنی طرف روزہ اگے رکھوا سکتا ہے، اللہ نو برابر دا اجر و ثواب عطا فرما دیں گے۔ روزے دی فضیلت بڑی ہے، اے دی عظمت بڑی ہے۔ آمنہ دے لال علیہ السلام نے فرمایا، میرے آقا فرماندے نے اور میرے صحابیوں گل سن لو، قیامت والا دن ہوئے گا، رب العالمین اپنے دربار دے اندر ساری اولاد آدم نو بلان گے نام تے بلا کے رب العالمین میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے، اللہ فرمان گے فرشتیوں اینا میرے بندیاں نو نماز دا اجر دیتی جاؤ، اینا نو زکات دا اجر دیتی جاؤ، اینا نو تسی صدقے خیرات دا اجر ونڈ دے جاؤ۔ اللہ ونڈ دیتا ہے اللہ روزے دا اجر، اللہ فرماندے نے روزے دا اجر و ثواب انہاں نو میں رب آپ عطا کراں گا، انہاں نو روزے دا اجر و ثواب میں رب آپ عطا فرماواں گا۔ اللہ گل کیے فرمایا توانوں پیٹ نہیں لگے، جے توانوں پیٹ لگے ہوندے توانوں پتہ لگدا بھوک کی شے، توانوں پتہ لگدا پیاس کی چیز ہے۔ میرے بندیاں نے 12-14 گھنٹیاں دا روزہ نبھانا ہے نا تے صبر کر کے وکھایا ہے۔ ویکھو نا بندہ نماز پڑھدا ہے تے جتنے مسجد میں نمازی ہوندے نے او تے ویندے نے نا، بندہ جتنا بھی تقوی اختیار کرے تے لک لکا کے نماز پڑھے او مسجد وچ آن والے نمازی تے ویندے نے نا، بندہ زکات ادا کردا ہے او کم از کم لک کے دے جنوں زکات دیندا پیا او تے بندہ اون ویندا ہے تے جاندا ہے، بندہ حج کرن واسطے جاندا ہے، بندہ عمرہ کرن واسطے جاندا تے ہزاراں نہیں لکھاں لوگ اوتھے ویندے نے، فلاں بندہ عمرہ کرن واسطے آیا ہے، فلاں بندہ حج کرن واسطے آیا ہے، اے سارے لوکی ویندے نے،
دے وچ ریاکاری بھی آ سکتی ہے۔ اللہ فرماندے نے میرے فرشتیوں میرے بندے نے روزہ رکھیا ہے، لوک کے اندر وڑ کے پانی پی لے اینوں کیڑا ویندا پیا، اے لوک کے غسل کرن لگیاں پانی پی سکدا کیڑا کوئی ویندا پیا، پر پیندا نہیں کہ میں رب واسطے روزہ رکھیا ہے۔ میرے فرشتیوں گل سن لو، الصوم لی وانا اجزی بہ، روزہ میرے واسطے تے داجر بھی میں رب آپ ہی عطا کراں گا۔ ادا اللہ پروانیوں قرآن دیو، روزے دا ثواب اللہ آپ دین گے، تے روزے دا صلہ کی ہے؟ اللہ ذوالجلال دے نبی فرماندے نے روزے دا صلہ رب نے جنت بنا دیتا ہے۔ سبحان اللہ، میں قربان جاواں صدقے جاواں۔ اور رمضان المبارک دے اندر بندہ ایک نیکی کردا ہے تے 70 نیکیاں دا اجر لبدا ہے۔ میرے آقا فرماندے نے 1 روپیہ خرچ کرن والے نو 70 روپے دا اجر ملدا ہے۔ اور قسمتاں والےو لٹ لو بہاراں، رمضان المبارک دے اندر میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا رمضان المبارک دے اندر بندہ ایک نفل پڑھدا ہے ایک فرض دے برابر، ایک فرض پڑھ دے تے رب 70 فرضاں دے برابر ثواب عطا کر دیندے نے۔ تے صاحب دل نے بھی کمال کر دیتی، فرماندے نے لگ گئی منڈی کیسا سجیا بازار ہے، سونی سونی جنس لگے ڈھیر انبار ہے، لوٹ لو پیاریو اے سودا انمول دام، ماہ رمضان آئی رحمتاں تی جول دام، مولا نے فرض کیتے روزے رمضان دے، مولا نے فرض کیتے روزے رمضان دے، رکھ لے پیارے جے ایمان ہے قرآن دے، مولا نے فرض کیتے روزے رمضان دے، رکھ لے پیارے جے ایمان ہے قرآن تے، رکھ کے تے روزہ کم کری نہ فضول دا، ماہ رمضان آئی رحمتاں تی جول دا، ایک نیکی کرو 70 نیکیاں دا فائدہ جے، 10 مومنا اے دے وچ گھاٹا تینوں کادا ہے، رکھ کے تے روزہ کم کری نہ فضول دا، ماہ رمضان آئی رحمتاں تی جول دا۔ بندہ روزہ بھی رکھیا ہے تے جھوٹ بھی بولی جاندا ہے، روزہ بھی رکھیا تے گالی گلوچ بھی کڈی جاندا ہے، اور روزہ بھی رکھیا تے گلا تے شکوا بھی کیتی جاندا ہے، روزہ بھی رکھیا ہے تے گھٹ بھی تولی جاندا ہے، ایسے روزے دا رب دے دربار وچ کوئی مول پینا، ایسے روزے دا رب دے دربار وچ ٹکا مول نہیں جے پینا۔ تے فرماندے نے اٹھ سحری ویلے کرو روزے دیاں تیاریاں، ستے رہنا او جنہ قسمتاں نے ماڑیاں۔ رمضان المبارک دے اندر بھی بد نصیب ستا کوئی پرواہ نہیں، تے او میریاں ماواں بہناں
اللہ تانوں سلامت رکھے تے اللہ تواڈی نیکی قبول فرمائے، اللہ تانوں صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے۔ ایک کرمالا لیٹے ہے، ستا ہے تے بی بی اٹھ کے تے سحری دا انتظام کر دیے، بھئی وضو بنا دیے، وضو بنا کے جناب نفل پڑھ دیے، قرآن دی تلاوت کر دیے تے قرآن دی تلاوت کر کے آٹا گن دیے، سالن بنا دیے تے جناب دسترخوان لگان دیے بھئی تے سب کچھ دسترخوان تے رکھ کے پھر جگان دیے۔ کرما لیا ہونتے اٹھ بے اور ٹائم تھوڑا رہ گیا ہے، عرشاں تو آواز آن دیے میری بندی اینیا رمضان ویچ محبتاں کرنی ہے بھئی، اینا پیار کرنی ہے بھئی، افطاری سہری اینے پیار محبت نل کروانی ہے بھئی، جا میں رب اعلان کر رہا ہوں میں تیری زندگی دے سارے گناہاں نو معاف کر دیتا ہے۔ ادا اللہ میرے بھائی میرے برادر غور کرنا توجہ فرمانا، اٹھ سہری ویلے کرو روزے دیاں تیاریاں، ستے رہنو او جنہ قسمتاں نے ماڑیاں، منیا نہ جنہ حکم ہے حکم رسول دا، ماہ رمضان آیا رحمتاں تی جول دان، اللہ فرماندے نے یا ایوہ الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے، آپ فرماندے نے جنت دے 8 دروازے نے، کنے 8 دروازے نے، باب الصلاۃ ہے، باب الزکوٰۃ ہے، باب الصدقہ ہے، فلائیں میرے آقا فرماتے نے ایک باب الصیام ہوئے گا تے فرشتے روزے دار نو لب دے پھر دے ہونگے، آندے ہونگے این الصائمون، روزے دار کتھے نے، روزے دارانو لب لب کے باب الریان وچوں داخل کر کے رب دے جنت وچ داخل کر دیں گے۔ روزے دی فضیلت بڑی ہے تے جیڑا نہیں رکھدا او مجرم بڑا ہے۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا جیڑا بندہ ایک روزہ جان بوجھ کے چھڈ دیندا ہے، اور آج ڈاکٹراں کولوں رپورٹاں دے بنوا لیں گا، پولیس کولوں ایئر فورس کولوں تے بچ جائے گا، رب دے دربار وچ رب تے سب کو جاندا نا، بندہ اپنی طبیعت نو جتنا جاندا کوئی نہیں جاندا، بندہ جاندا ہے یا عرشاں والا رب بیا جاندا ہے۔ اج تے رپورٹاں ہاتھ وچ پھڑ کے ڈاکٹر نو سفارش کروا کے اور جناب رپورٹ بنوا کے اپنے ہاتھ وچ پھڑی ہے تے لوک چھپ کے قناعت لگی ہے، اے جی مسافراں واسطے اے بیماراں واسطے ہوٹل چلن ڈیا نے، واہ بلے مسلماناں تیری مسلمانی دے بھی کیا کہنے نے، رمضان دے اندر بھی شرم و حیا کوئی مسلمان نو تقاضا نہیں کرتی، ادا اللہ اے کھاندے نے پے پیندے نے پے اور لوکاں تو لوک چھپ کے پی لوے گا تے کھا لوے گا، بہانے بنا لوے گا، رب دے دربار وے تے بہانہ نہیں چل سکدا۔ میرے آقا فرماندے نے جیڑا جان بوجھ کے ایک روزہ چھڈ دیندا ہے ساری زندگی روزے رکھدا رہے تے اس روزے دے اجر و ثواب نو پا ہی نہیں سکدا۔ کوشش کریا ساڈے بچے نے آنے روزہ رکھن
اور بچیا تیری کیڑی عمر ہے روزہ رکھنے والی ہے؟ طبیعت ڈاؤن ہو جائے گی، تو پڑھنا ہے، لکھنا ہے، ٹیوشن تے جانا ہے، تیرا امتحان سر تے آیا، روزے دی ضرورت نہیں۔ تو کیڑے گناہ کیتے نے؟ توبہ اللہ میری توبہ۔ روزہ تے او رکھے نہ باشو جدے دانے مک گئے ہون۔ ادا اللہ آمنہ دے لال علیہ السلام فرماندے نے میں لیٹیا ساں تے خواب اندر مینوں دو آئے فرشتے آئے تے آ کے مینوں جگاندے نے، جگا کے مینوں بہت بڑے پہاڑ دے کو لے کے جاندے نے، لے کے گئے تے کہن لگے اے محمد صلی اللہ علیہ وسلم اس پہاڑ تے چڑھ جا۔ میرے آقا فرماندے نے میں آکیا میں نہیں چڑھ سکدا، تے فرماندے نے چڑھ سے تیرے واسطے آسانیاں پیدا ہو جان گیاں۔ آقا فرماندے نے میں چڑھ گیا، آسانیاں بن گئیاں نے، میں اتے چلا گیا، ویکھیا تے چیخو پکار دی آوازاں آ رہیاں نے، میں ویکھیا تے اللہ ذوالجلال دے باغیاں نو الٹا کر کے لٹکا دیتا گیا ہے، الٹا کر کے انہاں نو لٹکا دیتا گیا ہے تے انہاں بد نصیباں دیاں واچاں نو چیریا جا رہا ہے، انہاں دیاں واچاں چیریاں جا رہیاں نے تے خون تے پیپ تے ریشہ بہ رہا ہے، نکلدا ہے پیا۔ میرے آقا فرماندے نے اے کون نے بد نصیب؟ تے فرماندے نے سونیا اے تہاڈی امت دے او بندے نے جڑے بغیر عذر دے روزہ چھڈ دیندے سن، جیڑے بغیر عذر دے روزہ چھڑ دیا کردے سن۔ یار رمضان دی کیوں نہیں قدر کردا؟ رمضان دی کیوں نہیں عزت کردا؟ رمضان دی کیوں نہیں بہاراں سمیٹن دی کوشش کردا؟ تیرا میرا مہمان آ جائے نا لجو کلجو اسی منہ ملادا رکھنے ہاں، آ جناب فلانے دا میرے کول بھیجیا مہمان آیا ہے، اے دی قدر نہ کیتی تے شاید ناراض ہو جائے۔ میں شوکت صاحب کول مثال دے طور تے میں کوئی بندہ بھیجنا، اے عزت کردہ اس واسطے کہ قاری صاحب ناراض نہ ہو جان، عزت کر دے ہو کہ مہمان آیا ہے فلانے نے بھیجے ہے۔ یار جے رب دا مہمان آیا رمضان اے ناراض ہو کے چلا گیا تے رب دے دربار وچ کیڑا منہ لے کے جاؤ گے؟ تے نالے دوجی گالے وے ساتھیوں کدے سوچیا تے کرو نا زندگی تے کوئی بھروسہ نہیں، آج نہیں تے کل نہیں تے پرسوں جانا ہی جانا ہے، زندگی دا تے کوئی پتہ نہیں کیڑے موڑ تے مک جائے، پتہ نہیں اگلے رمضان دے اندر میں جمعہ پڑھانا ہے کہ نہیں پڑھانا، تساں جمعہ پڑھنا ہے کہ نہیں پڑھنا، اے تے کوئی نہیں جاندا۔ تے ساتھیوں نظر مارو خام کہیں ایسے ماپے بھی نظر آن گے جڑے پچھلے رمضان دے اندر اپنے پتر نال بے کے دسترخوان تے کٹے افطاری کر دے، کٹے سیری کر دے سن، ایس رمضان دے اندر پتر نال بے کے سیری افطاری کرن دا موقع نہیں ملدا۔ کنیاں ایسیاں ماواں نے جنہاں اپنے پتراں نال اپنیاں دھیاں نال بے کے افطاریاں کرن دا موقع ملے ہے، کنیاں ایسیاں میریاں ماواں بہناں نے جنہاں نو اپنی اولاد نال بے کے سیری افطاری کرن دا موقع ملدا رہا۔ اے رمضان آیا ہے کنے ایسے لوگ نے جنہاں نو دسترخوان تے اپنے پیارے نظر نہیں آ رہے۔ میرے بھائی میرے برادر کسے دا باپ نظر نہیں ہوندا، کسے دا بیٹا نظر نہیں ہوندا، کسے دا ماں جمعہ ویر نظر نہیں ہوندا، آندے نے اے میرا باں بیلی میرا پرا سی اج مینوں نظر نہیں آ رہا، پچھلے رمضان دے اندر تے میرے نال مل کے افطاری کردا، میرے نال مل کے سیری کردا۔ ایس رمضان دیاں بہار آئیاں نے، پہلا روزہ آیا افطار کیتا تے اکھاں ڈل پئیاں نے،
اج میرا ماں جمیا ویر میرے نال مل کے افطاری کرن واسطے دسترخوان تے نہیں بیٹھا۔ اور کنے ایسے پتر نے جڑے اپنی ماں کولوں جا کے رمضان دے اندر دعاواں کرواندے سن، اے رمضان آیا تے ماں دنیا تو چلی گئی ہے، ماں کولوں دعا نہیں کروا سکدا۔ اور زندگی دا تے کوئی پتہ نہیں دوستو کیڑے موڑ تے مک جائے، تے دعا کرو گا اللہ سانو رمضان دیاں بہاراں اللہ سمیٹن دی توفیق عطا فرما دے وے۔ پروانے قرآن دے اوے رمضان مبارک دیاں بہاراں سبحان اللہ، میں قربان جاواں صدقے جاواں، فرماندے نے اے ماہ رمضان اے رب کے مہمان تیرا آنا مبارک ہو، اے ماہ رمضان اے رب کے مہمان تیرا آنا مبارک ہو، رکھیں گے روزے پڑھیں گے قرآن تیرا آنا مبارک ہو، منتظر ہیں تیرے ایمان والے یہ قرآن والے، تو پیارا رب کو تو پیارا سب کو تیرا آنا مبارک ہو، تو رحمت کا خزینہ ہے، تو رحمت کا خزینہ ہے، تو بخشش کا مہینہ ہے، چڑھ جائیں گے گناہ بڑھیں گی نیکیاں تیرا آنا مبارک ہو۔ اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ اللہ ذوالجلال فرماتے نے اے میرے محبوب پیغمبر علیہ السلام میرے محبوبہ اعلان فرما دیو، اپنی زبان نبوت آرڈر فرما دیو نا، اور روزے دار جیڑا نا اینو تے رب نے بڑیاں عظمتاں عطا فرمائیاں، روزے دار نو رب نے بڑیاں شاناں نال نوازے ہے، روزے دار تے اللہ دے ہاں بڑی عظمت والا ہے۔ سننا ذرا اللہ دا قرآن، اللہ فرماندے نے ان المسلمین والمسلمات، آکھو سبحان اللہ۔ اللہ فرماندے نے ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات والقانتین والقانتات والصادقین والصادقات والصابرین والصابرات والخاشعین والخاشعات والمتصدقین والمتصدقات، اگے کی آکھیا والصائمین والصائمات والحافظین فروجہم والحافظات والذاکرین اللہ کثیرا والذاکرات اعد اللہ لہم مغفرۃ و اجرا عظیما۔ اللہ فرماندے نے روزے رکھن والے مرد تے روزے رکھن والیاں عورتاں انہاں واسطے میں رب نے اپنا جنت تیار کر دیتا ہے، سبحان اللہ۔ آؤ نا گل مکائیے اللہ ذوالجلال دے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ اور دوستو ایک گل اور سمجھ کے لا جاؤ، روزے دی نیت کرنا ضروری ہے، نیت کرنا
یہ ضروری چیز ہے، لیکن نیت دل دے ارادے نو آکھیا جاندا ہے۔ آ جڑا عام کیلنڈراں تے لکھیا ہوندا ہے باب صوم غد نویت من شہر، اے جڑی دعا لکھی ہوندی ہے نا نیت، اے بالکل من گھڑ تے اے دا رب دے قرآن نال تے نبی دی سنت نال کوئی تعلق تے واسطہ نہیں۔ ہاں افطاری جیڑی ہے او دے نال تعلق ہے دعا دا۔ میرے آقا فرماندے نے افطاری ویلے پڑھیا کرو ذہب الظمأ، اگے اے دعا یاد کرو، اللہ یاد کرن دی توفیق عطا فرما دے۔ افطاری ویلے دعا پڑھیا کرو تے لوکاں دی افطاری کروایا بھی کرو، اللہ کروان دی توفیق عطا فرما دے۔ کتنا اجر ہے؟ میرے آقا فرماندے نے جیڑا بندہ روزے دار دا روزہ افطار کرواندا ہے، ضروری نہیں کہ بندہ دودھ نالی افطار کرائے، ضروری نہیں کہ بندہ کوئی پھل لے کے آئے، فروٹ لے کے آئے، نا نا، جتنی اللہ نے ہمت دیتی ہے، توفیق دیتی ہے، جے بندہ کھجور نہ روزہ افطار کروائے تے سب تو بہتر ہے، سب تو۔ کئی بندے آندے نے نمک نال جی روزہ افطار کرواؤ بڑا اجر ملدا ہے۔ اکثر ساڈیاں ماواں بہناں اے روٹین بناندیاں نے، او پتر روزے افطار کرن تو پہلے نمک نال روزہ افطار کریا جے، نا نا کوئی مسئلہ نہیں، روزہ افطار کرنا چاہیے کھجور نال، نہ کھجور لبے تے پانی نال، نہ لبے تے پھر جیڑی چیز میسر آ جائے او دے نال ہی روزہ افطار کرنا ہے۔ میرے آقا فرماندے نے جیڑا روزہ افطار کروان والا ہے روزے دار دے برابر انہوں بھی اجر مل جاندا ہے۔ تے روزے دار نو بخل تو کم نہیں لینا چاہیے۔ کوئی آکھے بھائی جانا کھجور لاؤ تے میرا طرف روزہ افطار کر، نہ بلے میں سارا دن میں بھکا رہا، میں پیاس کٹیے تے اجر تو لا جائیں۔ میرے آقا فرماندے نے افطار کروان والے نو اجر علیحدہ ملے گا، روزے دار دے اپنے اجر وچ کمی نہیں آ سکدی۔ اس واسطے ساڈے کچھ دوستاں بھائیاں نے افطاری دا مسجد دے اندر اہتمام کیتا ہے، انتظام کیتا ہے، جیڑا کہ فلیکس تسی مسجد دے اندر آندے جاندے پڑھ دے ہو، او دے اندر بھی حصہ ملان دی کوشش کریا کرو جتنی اللہ توفیق عطا فرمائے۔ اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ اللہ منو تے توانو اپنا قرآن اپنے پاک پیغمبر دا سچا فرمان سمجھ کے اللہ عمل دی توفیق عطا فرمائے۔